نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت نافع رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال كنت مع ابن عمر في طريق فسمع مزمارا فوضع اصبعيه في اذنيه ونهى عن الطريق إلى الجانب الآخر ثم قال لي بعد أن بعد يا نافع هل تسمع شيئا قلت لا فرفع إصبعيه من أذنيه قال كنت مع رسول الله صلى الله عليه وآله وسلم فسمع صوتا يراع فصنع مثل ما صنعت قال نافع وكنت إذا ذاك صغيرا رواه أحمد وأبو داود نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم غلام حضرت نافع رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ میں جناب حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال ایک رستے دے اندر سی کدھر جا رہے سن جس طرح دو بندے رستے دے وچ جا رہے ہوندے نے آپ فرماتے ہیں کہ اچانک سانو باجے دی آواز سنائی دیتی بانسری دی باجے دی آپ فرماتے ہیں کہ اچانک سانو باجے دی آواز سنائی دیتی تے فرماتے ہیں جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی انگلیاں کنن دے اندر کر دی اپنی انگلیاں کنن دے اندر کر دیا اور فرماتے ہیں راستے تو دور ہٹ گئے تو کافی سارا دوسرے پاسے چلے گئے تے فرماتے ہیں کہ اے نافع کیا تسی کچھ سن رہے ہو اے نافع کیا تسی کچھ سن رہے ہو میں آکھیا نہیں پھر آپ نے اپنی انگلیاں اپنے کناں تو باہر کر دی اور فرمایا کہ میں نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سا تے حضور نے بانسری دی آواز سنی تے ایسے طرح کیتا سی جو میں کیتا ہے نافع تعریف فرماتے ہیں اس وقت میں چھوٹا سا اس وقت میں چھوٹا سا میرے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اس حدیث مبارکہ نو ذہن دے اندر رکھتے ہوئے آج اسی اپنے معاشرے دے اندر نظر دوڑائی کہ بڑے گا اس قوم دا جی شریعت دے خلاف ہر کم شریعت دے خلاف خاص کر شادیاں بیاہاں دے اوتے بڑے بڑے اسی ڈبے کمریاں دے اوتے رکھی ہوندے نے آپ بھی گناہگار جتھے تک آواز جا رہی ہے وہ بھی گناہگار اکالی اسلام دے غلاموں پھر رات نو بیٹھ کے ادھی رات تک ایک غزل مرد نے آکھنی ہے تے ایک بڈھی نے آکھنی ہے پورے پنڈ نے سننی ہے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں مرنا نہیں ہے خبر یاد نہیں ہے سنو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ اس حال دے اندر کہ اسی آقا علیہ السلام دے نال مقام عرج دے اندر چل رہے سن ایک جگہ دا نام چل رہے سن کہ ایک شخص شیر پڑھتا ہوا سامنے آیا دنیاوی شیر جڑے ہوندے نے گانیاں والے شیر جنوں آندے نے پڑھتا ہوا سامنے آیا تے حضور نے فرمایا پکڑ لو شیطان نو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا کہ شیطان نو پکڑ لو فرمایا روک لو شیطان نو فرمایا حضور نے ارشاد فرمایا کسی شخص دا پیٹ پیپ دے نال بھریا ہوئے اس تو بہتر ہے کہ اس دا پیٹ برے شیراں دے نال بھرے اکالی اسلام نے ارشاد فرمایا کہ کسی دا پیٹ پیپ دے نال بھریا نا وہ اتنا برا نہیں ہے اور ایسا شخص جس کے پیٹ دے اندر شیر موجود نے دنیاوی غزلاں موجود نے فرمایا اے اس تو بھی بدتر ہے کالی اسلام نے لہذا کوشش کرو اپنے گھر دے اندر خاص کر شادی بیاہاں دے اوتے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر خیر کریا کرو اس دے نال گھر دے اندر برکتاں بھی آندیاں نے اور شیطان بے بس ہو کے اس گھر دے وچ نکل جاندا ہے جتے اللہ اور اس دا رسول دا ذکر کثرت دے نال ہوندا ہوے اور ایسا گھر جس دے اندر ڈول باجے اس طرح دے تمام فحاشائی والے کام ہوندے ہوئے تے پھر شیطان ڈیرا لا کے بیٹھ جاندا ہے پھر کدی نو دی لڑائی کدی ساس دی لڑائی کدی فلاں دی لڑائی کدی فلاں دی لڑائی کیوں اسی شیطان نو اپنے گھر جو بٹھایا ہوندے شیطان دا کام ہی یہی ہے کہ جو اج اسی اپنے معاشرے دے اندر ویکھ رہے ہیں کہ تاکہ اسی شروع دے وچ اسی نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نو راضی کیتا ہویا اللہ اور اس کے رسول دے فرمان دے مطابق سارے معاملات کیتے ہوئے تے
پھر شیطان کوسوں میل دور نکل جاندے. دعائے خالق کائنات مالک السماوات تن مینوں اسی سارے نوں دنیا دے اندر رہندے ہوئے فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.